السلام علیکم ناظرین، پروگرام اج دی گل نال میں واں تہاڈا میزبان شاہد ثقلین لک۔ پروگرام دے پہلے حصے چ گل کرنے آں، بہت ہی وڈی جیہڑا ہے اک ڈویلپمنٹ ہوئی ہے اور بانی تحریک انصاف نوں جیہڑا ہے عدالت توں اک ریلیف ملیا ہے۔ اج کیس دی سماعت سی، انہاں دی بھین دی طرف کول جیہڑا اک درخواست دائر کیتی گئی سی سپریم کورٹ وچ، اور اس کیس دی اج سماعت ہوئی۔ کیس دی سماعت جسٹس شاہد وحید دی سربراہی، جسٹس نعیم اعوان تے جسٹس اشتیاق ابراہیم اتے مشتمل جیہڑا ہے او تن رکنی بینچ کر رہیا سی۔ سماعت شروع ہوندے ہی جیہڑے انہاں دے وکیل سن عزیز بھنڈاری، انہاں نے دلائل دیندے ہوئے کہیا کہ کسے نوں وی عمران خان نال ملاقات دی اجازت نہیں دتی جا رہی تے کسے نوں وی انہاں دی صحت بارے کوئی پتہ نہیں۔ وکیل صفائی نے کہیا کہ کل دی جیہڑی میڈیکل رپورٹ ہے، اوہدے وچ دسیا گیا ہے کہ بانی پی ٹی I نوں جیہڑا ہے او اینگزائٹی سمیت جیہڑا ہے صحت دے مزید مسئلے وی ہے نیں۔ ہن تے لوک انہاں دی زندگی دے ثبوت وی منگن پے گئے نیں۔ 1979 چ وی جو کجھ ہویا، اوہدے نتائج قوم جیہڑا ہے او اج تک بھگت رہی ہے۔ عدالت نے وکیل صفائی دے دلائل سنن توں بعد سابق وزیراعظم عمران خان دے سارے مقدماں دے تفصیلات منگ لئیاں اتے آکھیا کہ تفصیل نال دسیا جاوے کہ بانی پی ٹی I اتے کنے مقدمے نیں تے او کنے مقدماں دے وچ سزا یافتہ نیں۔ سپریم کورٹ نے عمران خان دا جیہڑا مکمل طبی ریکارڈ ہے او تے انہاں نال ہون والے ملاقاتاں دا مکمل ریکارڈ وی منگیا اور اک واری جیہڑا ہے او کیس دی سماعت دن دے 12 بجے تک جیہڑا اوہدے وچ وقفہ کر دتا۔ اچھا، اوہدے بعد جی، ایہہ جیہڑا معاملہ سی، ایہدے تے کیس دی سماعت دوبارہ شروع ہوئی اور سماعت کردے ہوئے تن رکنی بینچ دے سربراہ جسٹس شاہد وحید نے آکھیا کہ بانی پی ٹی I دے میڈیکل رپورٹس دے مطابق انہاں دے سارے باڈی پارٹس ڈسٹرب نیں، انہاں نوں ہائی بلڈ پریشر تے اکھ دا مسئلہ وی ہے۔ اس موقع اتے ایڈووکیٹ جنرل نے دسیا کہ عمران خان نال انہاں دی اہلیہ دی ہر ہفتے ملاقات ہوندی ہے۔ اس اتے جسٹس شاہد وحید نے پچھیا کہ کیا بانی پی ٹی I دے بھیناں وی فیملی وچ شامل ہے نیں یا نہیں نیں؟ ایڈووکیٹ جنرل اسلام آباد نے آکھیا کہ جے کوئی قانون دی خلاف ورزی کرے گا تے ملاقات فیر نہیں ہووے گی۔ اس اتے جج نے آکھیا، جے کوئی قانون دی خلاف ورزی کر رہیا ہے تے کیا تسی وی فیر قانون دی خلاف ورزی کرو گے؟ جسٹس شاہد وحید نے آکھیا کہ بھیناں نال ملاقات کوئی احسان نہیں، بلکہ ایہہ انہاں دا بنیادی حق ہے۔ ریاست دا کم قانون دی خلاف ورزی کرنا نہیں۔ ایڈووکیٹ جنرل نے عدالت نوں دسیا کہ 3 سالاں وچ بانی پی ٹی I دیاں بھیناں نوں انہاں نال تقریباً 48 ملاقاتاں جیہڑا او کروائیاں گئیاں نیں۔ اس اتے سپریم کورٹ نے بھیناں نال ملاقاتاں تے بانی پی ٹی I دی انہاں دے بچیاں نال جیہڑی گل کران دے ریکارڈ ہے، او وی منگ لیا۔ وکیل صفائی نے کہیا کہ عظمیٰ خانم تے اک ذاتی ڈاکٹر نوں ملاقات دی اجازت دتی جاوے تے عمران خان دا جیہڑا ہے او شفا انٹرنیشنل ہسپتال توں مکمل چیک اپ کروایا جاوے۔ اس اتے جسٹس شاہد وحید نے پچھیا کہ اس گل دی گارنٹی کیا ہووے گی کہ باہر آ کے میڈیا نال گل بات کوئی نہیں کرے گا؟ جسٹس شاہد وحید نے کہیا کہ پی ٹی I نے تے جیہڑا ہے فیملی نوں حلف نامہ دینا پوے گا کہ ملاقات توں بعد کوئی میڈیا ٹاک نہیں ہووے گی، جدوں کہ جسٹس نعیم اعوان نے کہیا کہ بانی پی ٹی I دے علاج اتے کوئی سیاست نہیں ہونی چاہیدی۔ سماعت دے دوران سپریم کورٹ نے اڈیالہ جیل دے سپرنٹنڈنٹ دے نہ پیش ہون تے برہمی دا اظہار وی کیتا اور انہاں نے کہیا کہ جیل سپرنٹنڈنٹ دسن کہ انہاں دے خلاف توہین عدالت دی کارروائی کیوں نہ کیتی جاوے۔ اچھا، ایہہ سماعت جاری رہی اور سپریم کورٹ نے جیہڑا ہے اس سماعت دے بعد بانی پی ٹی I تے سابق وزیراعظم عمران خان نوں شفا ہسپتال منتقل کرن دا جیہڑا ہے حکم جاری کر دتا۔ کیس دی سماعت جس طرح تہانوں دس رہیا ساں کہ جی جسٹس شاہد وحید دی سربراہی جیہڑا ہے او تن رکنی بینچ کر رہیا سی اور عمران خان نوں اج جیہڑا ہے انہاں کہیا کہ جی شفا انٹرنیشنل ہاسپٹل منتقل کرن دا انہاں حکم دے دتا۔ سپریم کورٹ نے عمران خان دے ذاتی ڈاکٹر فیصل سلطان تے انہاں دی بھین ڈاکٹر عظمیٰ خان نوں وی انہاں دے نال ہسپتال وچ موجود رہن دی اجازت دے دتی ہے، جدوں کہ بانی پی ٹی I نال ہفتے وچ اک دن انہاں دے خاندان دی ملاقات کراؤن دا حکم وی جاری کر دتا ہے۔ سپریم کورٹ نے اپنے حکم وچ بانی پی ٹی I نوں اگلی سماعت تک ہسپتال وچ رہن دا حکم دتا ہے تے کیس دی ایہہ جیہڑی سماعت سی اوہنوں 16 ستمبر تک ملتوی کر دتا۔ حکم نامہ جاری کرن توں پہلاں کیس دی سماعت دے دوران جسٹس شاہد وحید دا عظمیٰ خان دے وکیل نال مکالمہ وی ہویا۔ جسٹس شاہد وحید نے پچھیا کہ تسی بانی پی ٹی I نوں صرف نجی ہسپتال وچ ہی کیوں منتقل کروانا چاہندے ہو؟ اس اتے وکیل عزیز بھنڈاری نے آکھیا کہ پمز وچ تے انہاں نوں اکثر لے آیا جاندا ہے۔ انہاں نے ایہہ وی پچھیا کہ نجی ہسپتال دے خرچے فیر کون ادا کرے گا؟ اس اتے بانی دی بھین عظمیٰ خان دے وکیل نے عدالت نوں ایہہ دسیا کہ نجی ہسپتال دے سارے خرچے اسی یعنی انہاں دے موکل جیہڑا ہے او ادا کرن گے۔ جسٹس شاہد وحید نے آکھیا کہ بانی دے علاج دیاں رپورٹس پبلک نہ کرن دی گارنٹی فیر کون دے گا تے کون ایہہ ضمانت دیوے گا کہ میڈیکل رپورٹ نوں سیاست لئی استعمال نہیں کیتا جاوے گا؟ پی ٹی I دے مرکزی رہنما سلمان اکرم راجہ نے کہیا کہ میڈیکل رپورٹ ڈاکٹرز تے بانی پی ٹی I دے خاندان دا معاملہ ہے، سیاسی جماعت میڈیکل رپورٹ نوں سیاست لئی استعمال نہیں کرے گی۔ بانی پی ٹی I Imran خان نوں جیہڑا ہے ایہہ جیہڑا ہسپتال شفٹ کرن دا سپریم کورٹ دا حکم ہے۔ اوہدے بعد وفاقی دارالحکومت وچ جیہڑا سیکیورٹی انتظامات بارے اک اعلیٰ سطح دا اجلاس وی بلایا گیا ہے اور ایہہ دسیا گیا ذرائع دی طرفوں کہ جی اعلیٰ سطح دا اجلاس جیہڑا اوہدے وچ متعلقہ اداریاں دے اعلیٰ حکام شریک نیں۔ سپریم کورٹ ولوں تحریری حکم ملن توں بعد سیکیورٹی انتظامات اتے عمل درآمد کیتا جائے گا اور ذرائع دا ایہہ کہنا ہے کہ ضلعی انتظامیہ ولوں سب جیل دا جیہڑا نوٹیفکیشن ہے اوہ وی جاری کیتا جائے گا۔ اور ایہہ وی دسیا جا رہیا ہے کہ ذرائع دس رہے نیں کہ جیہڑا اک فلور ہے اوہ خالی کرا دتا جائے گا اور اوہنوں سب جیل قرار دتا جائے گا اور اک نمبر وی آ رہیا کہ 700 دے قریب تقریباً جیہڑے پولیس اہلکار نیں اوہناں نوں اوتھے لایا جائے گا۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل نے بانی پی ٹی I دی صحت تے ملاقاتاں بارے جیہڑا ہے اوہ اک رپورٹ جمع کروائی سی، اوہدے حوالے نال تہانوں دسدے ہاں۔ دو صفحیاں تے مشتمل اک رپورٹ سی۔ سپریم کورٹ وچ جیہڑا ہے بانی تحریک انصاف نال ملاقات تے علاج بارے جیہڑا کیس ہویا سی، اوہدے وچ ایہہ رپورٹ منگی گئی سی اور اڈیالہ جیل دے سپرنٹنڈنٹ نے ایہہ رپورٹ جمع کرائی سی۔ رپورٹ دے مطابق توہین عدالت the case high court دے چیف جسٹس دی سربراہی دے وچ ایہہ بینچ جیہڑا پہلے نمٹا چکیا ہے۔ رپورٹ وچ دسیا گیا کہ بانی پی ٹی I تے اوہناں دی اہلیہ دی رولز دے مطابق ہر منگل نوں باقاعدہ ملاقات کرائی جاندی ہے۔ ہن تک بانی پی ٹی I تے اوہناں دی اہلیہ دیاں 84 ملاقاتاں ہو چکیاں نیں۔ سلمان صفدر وی 10 فروری تے 4 اپریل نوں بانی پی ٹی I نال ملاقات کر چکے نیں۔ رپورٹ وچ سلمان اکرم راجہ دی عدالت وچ دتی گئی یقین دہانی دا وی حوالہ دتا گیا۔ سلمان اکرم راجہ نے آکھیا سی کہ ملاقات توں بعد میڈیا نال گل بات نہیں ہوئے گی۔ رپورٹ وچ ایہہ آکھیا گیا ہے کہ اسلام آباد ہائی کورٹ the single bench jail rules 265 نوں خلاف قانون قرار دے چکیا ہے، پر عدالت وچ یقین دہانی دے باوجود جیل وچ ملاقاتاں دے بعد عدلیہ، خارجہ پالیسی تے اداریاں دے خلاف جیہڑا ہے عوامی جذبات بھڑکائے جاندے نیں۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل دے مطابق بانی پی ٹی I دے تقریباً 3 سال جیہڑا ہے اوہ دوران کرائے گئے تقریباً 39 طبی معائنیاں دی سمری وی رپورٹ دا حصہ ہے اور رپورٹ دے مطابق دن وچ تن واری بانی پی ٹی I دا جیہڑا کھان پین دی جانچ پڑتال تے میڈیکل چیک اپ کرایا جاندا ہے۔ کئی سرکاری ڈاکٹر وی اوہناں دا طبی معائنہ کردے رہندے نیں، جس the record موجود ہے۔ بانی پی ٹی I دی اکھ دا علاج ماہر امراض چشم توں کرایا جاندا رہیا ہے تے رپورٹ دے مطابق اوہناں دی اک اکھ تقریباً نارمل ہو چکی ہے۔ جیل انتظامیہ نے عدالت نوں اک کیس نمٹان دی درخواست وی کیتی کہ 4 نومبر 2023 توں 10 اگست 2026 تک کرائے گئے 39 طبی معائنیاں دی سمری دی رپورٹ وی جیہڑا ہے اوہ اس رپورٹ نال لائی گئی سی۔ اور ایہہ وی بانی پی ٹی I, اوہدے حوالے نال دسیا گیا کہ اینگزائٹی 3+ جیہڑا ہے اوہدا شکار نیں اور ملاقاتاں دا دورانیہ ودھان دی جیہڑا ہے اوہ سفارش وی، تجاویز وی ایہدے وچ دتے گئے۔ اور جیہڑی 10 اگست دی میڈیکل رپورٹ سی اوہ سپریم کورٹ وچ جمع کروائی گئی اور ایہدے وچ ایہہ دسیا گیا سی کہ اینگزائٹی نوں 3+ قرار دتا گیا سی۔ رپورٹ دے مطابق 10 اگست 2026 نوں میڈیکل بورڈ نے بانی پی ٹی I دا طبی معائنہ کیتا۔ بورڈ وچ اکھاں، دل تے میڈیسن دے ماہر ڈاکٹر شامل سن۔ معائنے دے دوران جیہڑا بلڈ پریشر سی اوہ 140/80 تے نبض جیہڑی سی اوہ 54 جیہڑا ہے بار، اوہ جیہڑی اوہدی رفتار ہوندی اوہ سی پر منٹ۔ میڈیکل رپورٹ دے مطابق ای سی جی نارمل سی، سینہ صاف سی تے دل دے والوز تے چیمبرز وی نارمل قرار دتے گئے سن۔ بانی پی ٹی I نے جیہڑا ہے اپنے سر وچ بھاری پن تے دل دی دھڑکن تیز ہون دی شکایت کیتی سی، تاں میڈیکل رپورٹ دے مطابق سینے وچ درد، بھاری پن یا سانس پھلن دی جیہڑی شکایت ہے کوئی نہیں سی۔ اور میڈیکل بورڈ نے بلڈ پریشر تے بے چینی نوں کنٹرول کرن لئی دوائیاں وی کجھ تجویز کیتے سن۔ میڈیکل بورڈ نے بانی پی ٹی I نوں روزانہ 1 گھنٹہ چہل قدمی تے کجھ دیر ذہنی سکون والے سرگرمیاں کرن دی تجویز وی دتی سی۔ رپورٹ وچ انہاں نوں میگزین، اخبار، ٹی وی تے مطالعے دے کتاباں فراہم کرن دی سفارش وی کیتی گئی سی۔ اور میڈیکل بورڈ نے بانی پی ٹی I دے اہل خانہ تے شریک حیات نال ملاقاتاں دا جیہڑا دورانیہ ہے، اوہ وی ودھان دی سفارش کیتی سی۔ رپورٹ دے مطابق خاندانی میل جول ودھان نال بانی پی ٹی I دی بے چینی تے بلڈ پریشر نوں کنٹرول کرن وچ مدد مل سکدی ہے۔ نال ہی معمول دے خون دے ٹیسٹاں وچ سی بی سی سمیت باقی وی جتنے ٹیسٹ سن، اوہ کران دی وی جیہڑا ہے اوہ اس رپورٹ وچ سفارش کیتی گئی سی۔ ایہہ سارے معاملات سن، جس دے بعد اج عدالت وچ سماعت ہوئی اور عدالت نے باقاعدہ طور تے جیہڑا ہے بانی پی ٹی I نوں ہاسپٹل شفٹ کرن دا جیہڑا ہے اوہ حکم دے دتا ہے۔ حکومت اس حوالے نال، پی ٹی I دی طرف کول ایہدا بڑا جو ہے زبردست ایہدا رد عمل آیا اور کہیا کہ جی بہت بہترین اک سپریم کورٹ نے فیصلہ دتا ہے۔ اور ایہدے علاوہ جیہڑا ہے حکومت وی، طارق فضل چوہدری صاحب کہہ رہے سن کہ اسی منو من ایہدے اتے عمل کراں گے اور مختلف جیہڑے لوگ نیں اور مختلف حوالے نال جیہڑا ہے مسلم لیگ نون دے سینیٹر ناصر بٹ صاحب نے کہیا ہے کہ جی لگدا ہے کہ نواز شریف دی حکومت دے خلاف کوئی سازش ہو رہی ہے۔ مختلف قسم دے سٹیٹمنٹس آ رہے نیں۔ اس سارے معاملے تے گل کراں گے پروگرام دے اگلے حصے چ۔ اک چھوٹا جیہا بریک لینا اور بریک دے بعد ساڈے نال جواد احمد فیضی صاحب موجود ہون گے، سینئر صحافی نیں، تجزیہ کار نیں۔ اک چھوٹا جیہا بریک، بریک دے بعد واپس آ کے انہاں نال گل کرنے آں۔ Welcome back ناظرین۔ سپریم کورٹ دے اج دے فیصلے اور سیاسی صورتحال دے حوالے نال گل کرن واسطے ساڈے نال جواد فیضی صاحب موجود نیں، سینئر تجزیہ کار صحافی نیں۔ جواد فیضی صاحب، بہت بہت شکریہ۔ سب توں پہلاں ایہہ دس دیو، عدالت توں فیصلہ ہے، فیصلے نوں کس طرح ویکھ رہے ہو؟ تہاڈا کیا تجزیہ اس فیصلے دے حوالے نال؟ دیکھو جی، گل ایہہ وے کہ اگر کوئی بیمار اے تے رب تے پہلے اوہنوں شفا دیوے، لمبی صحت دیوے، تندرستی والی زندگی دیوے۔ لیکن ایشو ایہہ وے کہ ٹریک ریکارڈ ہے کی اے؟ کیا اسی بھل جائیے کہ 9 مئی وی ہویا سی؟ کیا اسی بھل جائیے کہ لت تے پلستر وی بنھیا گیا سی؟ کیا اسی بھل جائیے کہ بالٹیاں سر تے رکھ رکھ کے پھریا گیا سی؟ کیا اسی بھل جائیے کہ لاہوروں اسلام آباد دا سفر وی کیتا گیا سی تے فیر کنیاں اگاں لگیاں سن؟ لہٰذا اگر تے ریکارڈ والے پاسے جانے آں تے فیر تے مینوں نہیں لگدا کہ ایہہ کوئی اچھے حالات پی ٹی I واسطے اگے آن گے۔ ہاں، اک موٹیویشن ہوئے گی، اک جوش و جذبہ وی شاید آ جاوے اور بیماری دا وی پتہ لگ جائے گا کنے کو بیمار نیں، کنے کو نہیں نیں۔ اور اگر اوہدے چ حکومت اور پی ٹی I دوواں پاسیوں چیزاں کھل کے آ جان گیاں۔ بہرحال، اگر کوئی بیمار اے، اوہنوں علاج دی سہولت ہونی چاہیدی اے، جیل دے اندر وی ہونی چاہیدی اے۔ اگر ماضی نوں سامنے رکھدے کہ زرداری صاحب وی گئے سن ہسپتال تے میاں نواز شریف صاحب وی گئے سن، تے اوہ اگر نظیر موجود اے اور عدالت نے کہہ دتا اے تے بالکل جانا چاہیدا اے۔ ہاں، ایہہ ہن اوکھا کم ہوئے گا پی ٹی I واسطے کہ اگر کارکنان جیہڑے کہ نعوذ باللہ پیغمبر تک پہنچا دتا سی جنہاں نے، اوہ جذبات تے کنٹرول کر پان گے یا نہیں، یا ہسپتال دے باہر کی صورتحال بنے گی۔ اگر تے اوہ ہوشمندی نال کم نہیں لین گے اور شفا انٹرنیشنل ہاسپٹل دے باقی بیماراں لئی زحمت بن جان گے، فیر مینوں اگے کم جیہڑا اے نا، اوہ عدالتی فیصلہ واپس ہوندا وی نظر آندا اے۔ ہاں، اس موقع تے طارق فضل چوہدری صاحب، جیہڑے وفاقی وزیر نیں، اوہناں دا ایہہ ضرور کہنا اے کہ جی جو عدالت نے فیصلہ کیتا اے، اوہدے تے عمل ہوئے گا اور یقیناً پی ٹی I نوں وی اوہدے تے عمل کرنا چاہیدا اے۔ اور دوسرا اوہناں نے ایہہ وی کہیا کہ وزیر اعظم کول کوئی ایگزیکٹو اختیار تے ہے نہیں سی کہ اوہ آپ کہہ دیندے جی کہ جاؤ جی ہسپتال لے جاؤ۔ اسی وی عدالتاں توں ریلیف لیا نیں یا اسی وی سزاواں پائیاں نیں۔ اسے طرح ہی عدالتاں جو وی فیصلہ کرن گیاں، اوہنوں پی ٹی I نوں وی مننا چاہیدا اے اور جو جو حکم دتا گیا اے، اوہدے تے وی عمل کرنا چاہیدا اے۔ جواد فیضی صاحب، پاکستان پیپلز پارٹی دے سینیٹر سلیم مانڈوی والا صاحب کہہ رہے سن کہ جی اگر حکومت آپوں ایہہ کر دیندی، عدالت دی طرف نہ جانا پیندا پی ٹی I نوں، تے حکومت دی کریڈیبلٹی ودھ جانی سی۔ تسی کی کہندے او، واقعی اگر حکومت آپوں ایہہ فیصلہ لیندی تے اوہ بہتر سی؟ دیکھو، آئیڈیل صورتحال کدی وی نہیں رہی۔ اب میں سمجھنا کہ نواز شریف ہوراں دی واری وی کوئی عمران خان صاحب نے ڈائریکٹ نہیں سی کہہ دتا کہ، اوہ وی عدالتاں توں ہی مسئلہ آیا سی۔ ہاں، اوہناں نے کہیا، اوہ بلکہ ہسدے وی رہے کہ یاسمین راشد دی آنکھوں میں یا بلکہ شیریں مزاری دی آنکھوں میں آنسو تھے اور یہ تھا، وہ تھا۔ لہٰذا اب دیکھو، صورتحال خود کنے وگاڑی اے۔ اور میں نہیں سمجھدا کہ نواز شریف نے عمران خان دے خلاف بلو دی بیلٹ کوئی گل کیتی ہووے یا شہباز شریف ہوراں نے کیتی ہووے۔ اور جدوں مہاتما نیازی صاحب وزیر اعظم سن تے اودوں اپوزیشن والیاں نوں اور شہباز شریف صاحب نوں تے اوہ ہتھ ملان لئی روادار نہیں سن، بلکہ اٹھ اٹھ کرسیاں ٹپ کے وزیر اعظم دی کرسی تے پہنچدے سن کہ ملنا نہ پے جائے۔ ایہہ وی تے دیکھنا پئے گا نا کہ ہاں، تہاڈی گل ٹھیک اے کہ حکومتی لیول تے دین واسطے زیادہ کچھ ہوندا اے، مگر میں سمجھنا کہ فیر اوہی گل اے کہ جدوں وی پی ٹی I نوں تھوڑی چھوٹ ملی اے، ہن تسی دیکھو نا کہ 27 ستمبر تے فیر ٹھس ہو گئی نا، کیونکہ اوہناں دا مسئلہ ہی ایہہ سی رسائی، پہلے رہائی فیر رسائی، اور اگر ہن رسائی عدالتی راہیں آ گئی اے تے میرا خیال اے اوہ وی معاملہ کوئی ایڈا زیادہ اگے نہیں جائے گا۔ حکومت لیول تے اگر گل کرنا میں، مختلف وفاقی وزراء نال ملاقات ہوندی اے تے اوہ ایہی کہندے نیں کہ یار، ایہناں نے تے انی پا دتی سی، ات مچا دتی سی، ساڈے ناں لے لے کے جیویں گفتگو کردے سن اور جیویں جو جو الفاظ کہندے سن، میں دہرانا وی نہیں چاہ رہیا۔ لہٰذا اوہ تلخیاں تے خود پیدا کیتیاں نیں نا۔ لہٰذا اگر اوہ نہ ہوندیاں تے شاید پہلے دن توں ہی حکومت وی ایہناں لئی راہ وی کھول دیندی تے مسئلے وی اینے نہ ودھدے۔ جواد فیضی صاحب، اک اور معاملہ وی، تہانوں پتہ اے اج کل سوشل میڈیا دا دور اے، اک اور معاملہ وی چل رہیا اے، لوک کہہ رہے نیں کوئی ڈیل یا ڈھیل ہو گئی اے، اس طرح دی وی گل ہو رہی اے۔ تہانوں کیا نظر آ رہیا اے؟ ایہہ واقعی کوئی اس طرف معاملہ جاندا ہویا نظر آ رہیا اے؟ نہیں، میرا نہیں خیال کہ کوئی ڈیل یا ڈھیل یا کوئی اس طرح دی گل اے، بلکہ دیکھو نا، اوہناں دی ہمشیرہ دی ملاقات ہوئی، فیر آ کے اوہناں نے جیہڑی سٹیٹمنٹ دتی، فیر اس توں بعد حلیمہ خانم ہوراں نے جیویں انڈین چینل تے جا کے کہیا کہ میرا بھرا جیہڑا بہت وڈا لبرل اے اور فیلڈ مارشل جیہڑا اے اوہ بڑا ہارڈ لائنر اے۔ اس طرح دی گفتگو ایہہ کرن توں بعد میرا نہیں خیال کہ ایہنوں ڈیل کہیا جا سکدا اے۔ ہاں، اگر اوہناں دے وکیلاں نے زور لایا اے اور فیر بار بار اکو ہی گل کیتی گئی اے، طبیعت خراب، طبیعت خراب، طبیعت خراب، اور اگر عدالت دے سامنے وی ایہہ استدعا کیتی گئی اے، درخواست رکھی گئی اے کہ ایہدی طبیعت بہت خراب اے، تے میں اوہی تے عرض کیتا کہ طبیعت دی خرابی وی سامنے آ جائے گی، میڈیکل بورڈ وی بن جائے گا۔ اگر بہت زیادہ مسئلہ ہوئے گا تے ہو سکدا اے فیر راہ ہور زیادہ کھل جان اور باہر دے رستے وی کھل جان۔ دیکھو، اس ملک وچ کچھ وی ہو سکدا اے اگر طریقے نال طریقہ اختیار کیتا جاوے۔ بلیک میل کر کے، دھمکیاں دے کے، اوہ مینوں نہیں لگدا کہ اوہ کم چلے گا اگے۔ ہاں، انسانی بنیاداں تے ایہہ چیزاں نیں۔ میں نہیں سمجھدا کہ کوئی ایسی ڈیل اے اور اوہدے وچ کوئی ایسی چیز اے۔ اور تسی سلیم مانڈوی والا دا ذکر کیتا، اوہناں نے کجھ دن پہلے پارلیمنٹ دے باہر کہیا سی نا کہ بیرسٹر گوہر دی تے ملاقات ہو وی گئی اے، جیہڑا اے اوہ عمران نیازی صاحب دے نال۔ لہٰذا چیزاں اس طرح دیاں موجود نیں جیہدے تے فیر ساڈے سوال وی بندے نیں، فیر تجزیے اور تبصرے وی بندے نیں، فیر ایہہ شک وی جاندا اے کہ ہاں، ڈیل وی ہو سکدی اے۔ لیکن میرا نہیں خیال کہ کوئی ایہنوں ڈیل کہیا جا سکدا اے۔ اج جس طرح دے ملک دے حالات نیں اور معاشی طور تے اسی جیویں اگے ودھنا سانوں چاہیدا اے، اوہدے واسطے بہتر اے کہ مل بیٹھ کے افہام و تفہیم دے نال۔ اور اگے تسی دیکھو نا، نویں صوبیاں دیاں گلاں، اگے تسی دیکھو نا کہ نویاں ترامیم جیہڑیاں نیں، اوہناں دی وی گل اے۔ تے میرا خیال اے کہ اپوزیشن نوں وی ہن واپس پارلیمنٹ وچ آ کے ملکی معاملات اور جیہڑیاں اگے پالیسیاں نیں، اوہدے چ اپنا کردار ادا کرنا پئے گا۔ فیض صاحب، بہت سینئر رہنما نیں مسلم لیگ نون دے اور نواز شریف صاحب دے بڑے قریبی نیں۔ میں سینیٹر ناصر بٹ صاحب دی گل کر رہیا۔ اج اوہ سینیٹ چوں باہر اے، ساڈے صحافی دوستاں نے اوہناں نوں پچھیا کہ جی دسو فیصلے دے حوالے نال کی کہو گے، تے کہہ رہے نیں کہ مینوں لگ رہیا اے نواز شریف دی حکومت دے خلاف فیر سازش ہو رہی اے۔ تسی کی سمجھدے او؟ دیکھو، نواز شریف دے خلاف سازش میں اس طرح نہیں سمجھ سکدا کہ کوئی سازش اے۔ ہاں، اگر سلیم مانڈوی والا صاحب اور فیر پیپلز پارٹی دی جیہڑی لائن اسی ویکھیے، جیویں حکومت دی الٹی گنتی دیاں گلاں شروع ہوئیاں، معاملات شروع ہوئے، تے ایہہ ہو سکدا اے کہ اس توں بعد جدوں پی ٹی I والیاں نوں کجھ تھوڑا سکون ہو جائے اپنے بانی دی طبیعت ولوں، کوئی اوہناں کول جذباتی نعرہ اے نا، بانی پی ٹی I, اور بانی پی ٹی I ولوں اگر سکون مل جائے تے ہو سکدا اے کہ اگے چل کے کوئی پی ٹی I اور پیپلز پارٹی دیاں کوئی راہواں کوئی کٹھیاں کرن دی کوشش کرے۔ تے میرا تے خیال نہیں، ایہنوں سازش تے نہیں کہیا جا سکدا۔ ایہہ ملک دی سیاست اے اور بڑی بے رحم اے اور ماضی چ وی اسی بہت کجھ دیکھدے رہے آں، اگے وی۔ لیکن میں جو وی سانوں ویکھنا پوے، اللہ کرے اوہ ملک لئی بہت بہتر ہووے، پاکستان لئی بہت بہتر۔ صحیح۔ فیض صاحب، پاکستان مسلم لیگ نون اور پیپلز پارٹی دے جیہڑے معاملات نیں تہانوں پتہ اے، اور اے جے کے الیکشن دے بعد جیہڑا اے کوئی بہتر نہیں، اور اک واضح جیہڑا اے اوہ نظر آ رہیا اے کہ جی معاملہ کوئی بہتر نہیں ایہناں دوواں پارٹیاں دے درمیان۔ محمود خان اچکزئی نال ملاقات دے حوالے نال کہیا جا رہیا اے کہ بلاول بھٹو زرداری صاحب دی اک ملاقات ہو رہی اے محمود خان اچکزئی نال۔ تے معاملات کیہڑے پاسے جاندے نظر آ رہے نیں؟ کیا کوئی پیپلز پارٹی اپوزیشن نال ہتھ ملان لگی؟ دیکھو، پتہ تے نہیں حالات دا ہوندا، اندر کھاتے کی چل رہیا اور فیر کنہاں خطوط دے اتے، کنہاں راہواں تے چل کے کی کرنا پئے گا۔ پیپلز پارٹی نوں اوہدے وچ کی لبھدا اے اور پی ٹی I نوں اوہدے وچ کی لبھدا اے اور یا لبھدا وی اے یا نہیں۔ مینوں ویسے حالے تک میری دانش دے وچ اسلام آباد دے جیہڑے ماحول نوں میں دیکھ رہیا واں، میرا خیال اے کہ اسی ویسے ہی بہت جلد باز آں۔ اسی اک فیصلے توں بعد بہت اگے جا کے سوچن لگ پیندے آں۔ اور میرا خیال اے کہ حکومتاں دی تبدیلی دے وچ ساڈے صحافیاں دا وی بڑا کردار رہیا اے۔ جیہو جیہا اینگل اسی آپ ہی دے دیندے آں مختلف لوکاں نوں، شخصیات نوں یا جماعتاں نوں۔ لہٰذا یقیناً ہر اک دا حق وی ہے وے، پارلیمنٹ موجود اے۔ اچکزئی ہوراں دی اوہی نیں نا دوپٹے والی سرکار، جیہنوں عمران خان صاحب کہندے سی۔ لیکن اگر اوہی اچکزئی اک سیٹ رکھ کے پی ٹی I ولوں قومی اسمبلی چ اپوزیشن لیڈر بن سکدے نیں، اور اگر اک سیٹ والے راجے ہوری جیہڑے نیں اوہ سینیٹ دے وچ اپوزیشن لیڈر بن سکدے نیں، تے ایتھے کجھ وی ہو سکدا اے۔ منو بھائی مینوں یاد آ رہے نیں۔ لہٰذا ایہنوں اگر انج دیکھیا جاوے کہ ہر اک دا رستہ تے ہے، لیکن دوجے پاسے ایہدے نال نال محمود اچکزئی ہوراں جیہڑا پرائم منسٹر نوں خط لکھیا، اوہدے اتے وی میں رانا ثناء اللہ صاحب نوں سن رہیا ساں۔ اج اوہناں دی وی ملاقات ہوئی اے تن رکنی، جیہدے چ رانا ثناء اللہ صاحب، اعظم نذیر تارڑ صاحب سن اور اک ہور نال موجود سن۔ اوہناں دی وی ملاقات ہوئی اے کہ اچکزئی صاحب کی چاہندے نیں، اگے پارلیمان نوں کیویں چلانا اے، کی مشاورت اے، اوہناں دی وی میٹنگ ہوئی اے۔ انج پیپلز پارٹی دی وی ہوئے گی، لیکن حالے کہنا بہت جلدی اور چھیتی ہو جائے گی کہ جی بس اج مل رہے نیں تے کل جیہڑا اے پتہ نہیں کی ہو جائے گا۔ اسی اپنے ملکی دفاعی معاملات وی دیکھنے نیں اور ریاست نے اوہ وی سارا حساب رکھنا اے۔ فتنۃ الخوارج نوں سامنے رکھنا اے، فتنۃ الہندوستان نوں سامنے رکھنا اے، اسرائیل دیاں سازشاں نوں سامنے رکھنا اے، فیر اندرون ملک بی ایل اے کالعدم یا کالعدم ٹی ٹی پی یا ایہو جیہیاں جماعتاں نیں، اوہناں نوں وی سامنے رکھنا اے۔ جتنے فتنے نیں، ایہہ سامنے رکھ کے راتوں رات میرا نہیں خیال کہ اچانک کوئی بڑا وڈا فیصلہ ہو جائے گا۔ ہاں، ایہہ ضرور گل اے، جیویں D G I S P R ہوری بار بار کہہ رہے نیں کہ ساڈا سیاست نال کوئی تعلق نہیں اے، تے کوئی پتہ نہیں کہ بلاول صاحب نوں جلدی آئی ہووے کجھ بنن دی یا پی ٹی I کی چاہ رہی ہووے۔ ایہہ کجھ وی ہو سکدا اے، ایتھے کجھ وی ہو سکدا اے۔ فیض صاحب، وفاق دی گل کراں تے وفاق وچ اتحادی نیں دوواں جماعتاں، آلدو پیپلز پارٹی دے اکثر رہنما سانوں کہندے، اسی سندے آں کہ اوہ کہندے نیں کہ جی اسی تے بس ٹھیک اے، سسٹم بچان واسطے ایتھے بیٹھے آں۔ آن والے دناں چ جیہڑے ریسنٹ ڈویلپمنٹس ہوئے نیں، اوہدے حوالے نال کی نظر آ رہیا کہ اتحاد جیہڑا اک قائم ہے وفاق وچ موجود رہوے گا یا مزید ایہناں دے جیہڑے آپس وچ اختلافات نیں، دوریاں نیں، ایہہ ودھدے ہوئے نظر آ رہے نیں؟ بھئی، میری ہن ذرا گل نوں سمجھنا کہ اگر پیپلز پارٹی نوں اینا ہی اختلاف ہووے تے فیر جدوں صوبیاں دی گل ہوئی، ویری نیکسٹ ڈے، پہلے چلو ایتھوں شروع ہو جاندے آں کہ محسن نقوی ہوری کیہدے زیادہ قریب نیں، لہذا اور اوہدا جواب تسی شہباز شریف صاحب دے لیپ ٹاپ، جیہڑی اوہناں نے یوتھ پروگرام دے تحت نوجواناں نال خطاب کیتا، اوہ حوالہ وی دے گئے کہ پیپلز پارٹی دی حکومت سی، میں وزیر اعلیٰ ساں، میں اودوں لیپ ٹاپ دیندا رہیا واں، لہذا ایہہ مشن ہے، ایہہ مشین نہیں ہے۔ اچھا، محسن نقوی ہوراں جدوں گل کیتی، پیپلز پارٹی نے کوئی اوہناں کولوں پچھیا؟ بلکہ اک دن پہلے تے زرداری صاحب نال محسن نقوی دی ملاقات ہوئی سی۔ فیر دوجے پاسے میں جتھے پہلا جملہ کہہ بیٹھا کہ ویری نیکسٹ اس بیان توں بعد ایسی نیشنل پریس کلب اسلام آباد دے اندر سردار محمد یوسف، وفاقی وزیر نیں مذہبی امور دے، اور فیر نال سینیٹر طلحہ محمود، اوہ پیپلز پارٹی دے سینیٹر نیں، اوہ بیٹھے ہوئے اور مرتضیٰ جاوید عباسی، ایہناں نے ہزارہ صوبے دا مطالبہ کیتا۔ کیا پیپلز پارٹی نے سینیٹر طلحہ محمود نوں کوئی پچھیا، پچھ پڑتیش کیتی، کوئی سوال کیتا کہ پارٹی لائن توں ہٹ کے تسی کیوں اگے ودھے ہو؟ کیا سردار یوسف ہوراں نوں نون لیگ نے پچھیا کہ تسی وفاقی وزیر ہو اور جا کے ہزارہ دا مطالبہ وی کرتا ہے؟ لہذا ایہدے اتے کوئی تہانوں نہ پچھ گچھ نظر آئے گی، نہ پچھ پڑتیش نظر آئے گی، کوئی چیز نظر نہیں آئے گی۔ لہذا ذہن تے موجود نیں دوواں جماعتاں دے اندر۔ اور مینوں تے اگے ہزارہ دا ایس لئی وی کیتا گیا کہ چلو جے بنانے ہی نیں تے فیر کے پی کے توں شروع ہو جاندے آں، ویکھنے آں پی ٹی I کی کر رہی ہے۔ لہذا میرا خیال ہے کہ اج جو فیصلہ، ایہدے جو اثرات ہون گے نا، صوبے والے پاسے کم سنجیدگی نال ٹر پیا ہے۔ تحریک انصاف نے سپریم کورٹ دے فیصلے نوں، فیض صاحب، بڑا جیہڑا اوہناں نے خیر مقدم کیتا ہے۔ کی نظر آ رہیا ہے؟ تحریک انصاف ہمیشہ اعتراض کردی ہے عدالتاں تے اور کہندی ہے کہ جی عدالتاں ولوں سانوں انصاف نہیں ملدا۔ اس فیصلے دے بعد عدالتاں تے جیہڑا اعتماد ہے پاکستان تحریک انصاف دا، اوہ بحال ہوندا ہویا نظر آ رہیا ہے؟ اوہ اج تے سینیٹر جیہڑے سن پی ٹی I دے، اوہ وی عدالتاں دی تعریف کر رہے سن اور خوشیاں وی منائیاں جا رہیاں نیں اس فیصلے تے۔ اوہ تے فیر عدالتاں دی تعریف تے کرنی بندی ہے۔ ہاں، اس توں اگلا فیصلہ کوئی آ جاندا ہے، اگلی پیشی تے کوئی ایسی چیز ہو جاندی ہے کہ اگر فیصلے تبدیل ہو جاندے نیں یا حقائق کچھ ہور آ جاندے نیں، فیر اللہ معاف کرے، جیہڑیاں گالاں پینیاں نیں، اوہ وی مینوں نظر آ رہیاں نیں۔ لہذا اگے ہالے کافی کچھ ہونا ہے، کیونکہ ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ فیض صاحب، سہیل آفریدی صاحب نے اک لانگ مارچ دا جیہڑا ہے اوہ وی اعلان کیتا سی اور اوہدے حوالے نال موومنٹ we چلائی جا رہی ہے۔ ہن ایہہ جیہڑا فیصلہ ہے، ایہدے بعد کی نظر آ رہیا ہے؟ جیہڑا لانگ مارچ، اوہدا مستقبل کی ہوئے گا؟ لانگ مارچ ہوئے گا، نہیں ہوئے گا، یا اس فیصلے دے بعد اوہ سارا معاملہ جیہڑا ہے اوہ ختم ہو گیا؟ نہیں، نہیں، دیکھو، گل دیکھو جی، جدوں گل پہلے رہائی تے فیر ہوئی رسائی تک، جدوں رسائی ہو جائے گی، ایہی سی نا، بھیناں نوں ملن دتا جاوے، ملاقاتاں کرائیاں جان۔ اگر اوہ ہسپتال آندے نیں، اوہناں دی اپنی سگی ہمشیرہ وی وچ شامل کرتی گئی ہے۔ اس توں بعد اگر بھیناں نال ملاقات دا وی عدالت کہہ رہی ہے کہ اوہناں دا حق ہے، بیوی نال تے ماشاءاللہ 84 دفعہ مل چکے نیں اینے دناں دے وچ جدوں ایہہ جیل وچ نیں۔ لہذا جدوں ملن گے تے فیر جیہڑا ہے نا اوہ معاملہ۔ اچھا، اک ہور گل میں جاندے جاندے، میں پہلے وی اک پروگرام وچ گل کیتی سی، اوہدے تے مینوں گالاں وی بڑیاں پئیاں سی۔ اک ہور چیز وی ہے جے کہ بانی پی ٹی I دیاں ہمشیرگان وی اور اوہناں دے بچے جیہڑے نیں باہر، اوہناں دا وی اک مطالبہ جے کہ ایہہ جیہڑی ایس ٹائم اوہناں دی دوسری ماں یا بھیناں دی بھرجائی ہے ایہہ والی، اوہدے توں خان صاحب جیہڑے نیں نا، اوہ پچھے ہٹ جان۔ تے تسی سمجھ رہے ہو، ایہو جیہیاں گلاں وی ہو رہیاں نیں، اوہ وی ہلے بڑیاں سٹوریاں سامنے آن۔ بہت بہت شکریہ جواد فیض صاحب، تسی پروگرام وچ شرکت کیتی۔ ناظرین، اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آواں گے تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، پروگرام وچ گل کرنے آں ذرا ایران امریکہ صورتحال دے حوالے نال۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایران نال ختم ہون والے جیہڑا مفاہمتی یادداشت دی توسیع کرن توں انکار کردیاں ہویاں تہران نوں سفید جھنڈا لہرا کے ہتھیار سٹن دا مطالبہ کیتا ہے۔ ٹرمپ نے کہیا ہے کہ امریکہ ایران نال مفاہمتی یادداشت دی توسیع نہیں چاہندا، جیہڑی سوموار نوں اپنی مدت پوری کر چکی ہے۔ انہاں ایران اتے زور دتا کہ جنگ ختم کرن لئی ہتھیار سٹ دیو۔ امریکی صدر نے ایہہ دعویٰ کیتا ہے کہ انہاں دی ٹیم ایران دی پاسداران انقلاب نال گل بات کر رہی ہے، پر ایران پاسداران انقلاب نے اس دعوے دی باقاعدہ طور تے تردید کر دتی ہے۔ دوجے پاسے ایرانی حکام نے اشارہ دتا ہے کہ مفاہمتی یادداشت دی مدت ختم ہون توں بعد ایران امریکہ دے خلاف ہور سخت حکمت عملی اختیار کر سکدا ہے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے ایہہ کہیا کہ امریکہ ولوں معاہدے دی مبینہ خلاف ورزیاں دی وجہ نال مذاکرات لئی مقرر کیتے گئے 60 دن ہن بے معنی ہو چکے نیں۔ انہاں دے مطابق ایران کسے وی دباؤ یا دھمکی دے تحت اپنی پالیسی تبدیل نہیں کرے گا تے حملہ ہون دی صورت وچ جواب جیہڑا ہے اوہ دین لئی اسی تیار ہاں۔ ایرانی خبر رساں ادارے ارنا دے مطابق عباس عراقچی جیہڑے وزیر خارجہ نیں، انہاں دا کہنا ہے کہ امریکہ تے ایران دے درمیان مفاہمت دی یادداشت اتے عمل کرن دے رستے وچ اسرائیل سب توں وڈی رکاوٹ سی تے اوہنے معاہدہ ناکام کرن لئی ہر ممکن کوشش کیتی۔ عباس عراقچی دا کہنا سی کہ اسرائیل نے صرف معاہدہ روکن دی کوشش ہی نہیں کیتی، بلکہ اوہنے معاہدے اتے عمل درآمد وچ وی رکاوٹاں پائیاں۔ ایرانی وزیر خارجہ نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ ولوں ایران نوں غیر مشروط طور اتے ہتھیار سٹن دے مطالبے دا وی حوالہ دتا تے ایہہ کہیا کہ ایہہ مطالبہ عملی شکل اختیار نہیں کر سکیا۔ انہاں دے مطابق ایران نے آخر کار اپنی شرائط اتے جنگ بندی قبول کیتی تے امریکہ نال مذاکرات کیتے۔ عراقچی نے دعویٰ کیتا کہ جنگ دے شروع وچ ایران نوں غیر مشروط ہتھیار سٹن دا مطالبہ کرن والے فریق بعد وچ آپ مذاکرات کرن دے خواہشمند ہو گئے۔ عراقچی نے کہیا کہ ایران نے جنگ بندی لئی جلدی نہیں کیتی، بلکہ اودوں تک مزاحمت جاری رکھی جدوں تک جنگ بندی تے مذاکرات لئی ایران دی شرائط نوں تسلیم نہیں کر لیا گیا۔ ایرانی پارلیمنٹ دے قومی سلامتی کمیٹی دے چیئرمین ابراہیم عزیزی نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں آبنائے ہرمز بارے دھمکیاں دین دی بجائے اپنی حفاظت تے سلامتی اتے دھیان دین دا مشورہ وی دتا ہے۔ ایرانی عہدیدار نے اپنے بیان وچ امریکی صدر نوں مخاطب کردے ہوئے کہیا ہے کہ اوہ آبنائے ہرمز بارے بار بار بیان دین دی بجائے اپنی ذاتی سلامتی یقینی بناؤن بارے سوچن۔ ابراہیم عزیزی نے ایہہ کہیا ہے کہ امریکی صدر نوں ایسی صورتحال توں بچن لئی اپنی حفاظت تے دھیان دینا چاہیدا تے جتھے انہاں نوں فرار ہون لئی جیہڑا ہے انہاں نوں فوڈ ٹرک دا سہارا نہ لینا پوے۔ ایران دے پاسداران انقلاب نے وی دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے اس دعوے نوں رد کر دتا ہے کہ واشنگٹن تے پاسداران انقلاب دی قیادت وچ غیر سرکاری ذریعے نال کوئی رابطے جاری نیں۔ پاسداران انقلاب دے ترجمان حسین محبی نے ٹرمپ دے دعوے نوں جھوٹ قرار دیندے ہوئے آکھیا کہ اس ویلے ایرانی پاسداران انقلاب دے نمائندیاں تے امریکی حکام دے درمیان کوئی گل بات یا مذاکرات نہیں ہو رہے۔ ایرانی پاسداران انقلاب دے ترجمان حسین محبی نے خبر رساں ادارے تسنیم نال گل بات کردے ہوئے کہیا کہ پاسداران انقلاب دے نمائندیاں تے امریکی حکام وچ اس وقت کوئی وی مذاکرات نہیں ہو رہے۔ حسین محبی نے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے دعوے نوں مسترد کردے ہوئے کہیا کہ ایہہ ٹرمپ دا جھوٹ ہے، ایہہ صرف اوہدا وہم ہے جیہڑا جنگ وچ شکست تے مایوسی توں پیدا ہون والے ڈراؤنے خواباں دی خوراک نال پل رہیا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی جیہڑی مقبولیت ہے، اوہدے حوالے نال وی کجھ سروے آ رہے نیں، اور ایہہ جیہڑا ہے دسیا جا رہیا ہے کہ اوہدے وچ مزید کمی آ گئی ہے تے انہاں دی صدارتی کارکردگی نوں منظور کرن والے لوکاں دی شرح 33% رہ گئی ہے، جیہڑی موجودہ صدارتی دور دی سب توں گھٹ سطح ہے۔ رائٹرز تے ایپسوس دے تازہ سروے دے مطابق 64% امریکی شہریاں نے ٹرمپ دی کارکردگی نوں عدم اطمینان دا اظہار کیتا ہے اور 4 دناں تک جاری رہن والے سروے وچ صرف 33% لوکاں نے آکھیا کہ اوہ صدر ٹرمپ دی کارکردگی توں جیہڑا ہے اوہ مطمئن نیں۔ اس توں پہلاں اس مہینے کرائے گئے سروے وچ ٹرمپ دی منظوری دی شرح 35% سی۔ نویں شرح نہ صرف انہاں دے موجودہ دور دی سب توں گھٹ سطح ہے، بلکہ دسمبر 2017 وچ انہاں دے پہلے دور وچ ریکارڈ کیتی گئی سب توں گھٹ شرح دے برابر وی ہے۔ تازہ سروے وچ 40% رجسٹرڈ ووٹراں نے امیگریشن پالیسی دے معاملے وچ ریپبلکن پارٹی نوں بہتر قرار دتا ہے، جدوں کہ 38% نے ڈیموکریٹس نوں ترجیح دتی ہے۔ ایہہ فرق ٹرمپ دے موجودہ دور وچ سب توں گھٹ ہے۔ جنوری وچ اس معاملے اتے ریپبلکنز نوں 2025 ڈیموکریٹس دے مقابلے وچ 26% جیہڑا ہے اوہ پوائنٹس دی برتری حاصل سی۔ رائٹرز نے تے جیہڑے ایپسوس دا ایہہ سروے اوہ آن لائن کیتا گیا سی، جیہڑے وچ پورے امریکہ توں 1166 بالغ افراد نے حصہ لیا۔ سروے دے نتیجیاں وچ تقریباً 3% پوائنٹس جیہڑا ہے اوہ کمی بیشی دا امکان وی جیہڑا ہے دسیا جا رہیا ہے۔ رائٹرز تے ایپسوس دے سروے دے مطابق 80% امریکیاں دا خیال ہے کہ ایران وچ امریکہ دی فوجی مداخلت لمبے عرصے تک جاری رہ سکدی ہے۔ ڈیموکریٹس وچ ایہہ رائے رکھن والے لوکاں دی شرح 87%، جدوں کہ ریپبلکن ووٹراں وچ 71% ہے۔ صرف 16% لوکاں آکھیا کہ انہاں نوں امید ہے کہ جنگ چند ہفتیاں وچ ختم ہو جائے گی۔ تازہ سروے وچ 38% ووٹراں نے آکھیا کہ ڈیموکریٹس معیشت نوں بہتر طریقے نال چلا سکدے نیں، جدوں کہ 35% نے ریپبلکنز نوں ترجیح دتی۔ روزمرہ دے رہن سہن دے خرچیاں اتے قابو پاؤن دے معاملے وچ ڈیموکریٹس نوں بہتر اور جیہڑا ہے سمجھن والے لوکاں دی تعداد وچ وی اضافہ ہویا ہے۔ ایہہ سب کجھ چل رہیا ہے ایران امریکہ معاملے دے اتے، لیٹسٹ ڈیولپمنٹ سن۔ پروگرام وچ اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد واپس آنے آں تے کجھ مزید معاملات تے گل کراں گے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے آخری حصے چ اک چھوٹی جیہی تہانوں بری خبر وی دینے آں، اور بجلی صارفین لئی بڑی بری خبر ہے۔ انہاں اتے تقریباً 41 ارب روپے دا مزید بوجھ پاؤن دا جیہڑا ہے اوہ اک منصوبہ وی بنایا جا رہیا اور امکان وی موجود ہے۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی یعنی سی پی اے اے ولوں جولائی the fuel price adjustment دی مد وچ بجلی تقریباً 2 روپے 52 پیسے فی یونٹ مہنگی کرن دی باضابطہ درخواست نیپرا وچ جمع کروا دتی گئی اور نیپرا دے اعلامیے دے مطابق اس درخواست اتے 27 اگست نوں جیہڑا ہے اوہ سماعت ہوئے گی۔ جے ایہہ اضافہ منظور ہو جاندا ہے، جیہڑا کہ مینوں لگ رہیا ہو جائے گا، تاں جی ایس ٹی سمیت صارفین اتے 41 ارب روپے دا اضافی مالی بوجھ جیہڑا ہے اوہ پوے گا اور انہاں صارفین وچ تسی، اسی، عام لوک شامل ہاں۔ سی پی اے ولوں دتی گئی درخواست وچ جولائی دے دوران بجلی دی پیداوار اتے آن والے مختلف خرچیاں دی تفصیل وی پیش کیتی گئی۔ بجلی 2 روپے 52 پیسے فی یونٹ مہنگی ہون دا امکان موجود ہے۔ جیہڑا مجوزہ اضافہ ہے، تہانوں دس رہے ہاں، اور صارفین اتے جیہڑا مالی بوجھ دسیا جا رہیا ہے اضافی، اوہ پوے گا 41 ارب روپے۔ نیپرا دی سماعت ہے 27 اگست نوں۔ پن بجلی دا حصہ ہے 39.81%۔ ایل این جی توں بجلی جیہڑی فی یونٹ قیمت ہے، اوہدی ہے 37.47 روپے۔ فرنس آئل توں جیہڑی بجلی دی فی یونٹ قیمت ہے، اوہ 50.7 روپے، اور جیہڑی ڈیزل توں بجلی بن رہی ہے، اوہدی قیمت ہے تقریباً 54.47 روپے پر یونٹ۔ نیوکلیئر بجلی دی فی یونٹ قیمت تقریباً 3.2 روپے۔ سی پی پی اے دے مطابق جولائی چ درآمدی ایل این جی توں 10.78% بجلی پیدا ہوئی، جیہڑی 47 روپے 37 پیسے فی یونٹ دی قیمت اتے سی۔ اس مد وچ مجموعی طور اتے 77 ارب 19 کروڑ روپے خرچ ہوئے۔ اس طرح فرنس آئل توں 1.42% بجلی 50 روپے 7 پیسے فی یونٹ دی شرح نال پیدا ہوئی، جدوں کہ فرنس آئل توں بجلی دی پیداوار اتے جیہڑا ہے اوہ 10 ارب 77 کروڑ روپے خرچ آئے۔ ڈیزل توں 3 کروڑ 10 لاکھ یونٹ بجلی پیدا کیتی گئی، جیہڑی 54 روپے 47 پیسے فی یونٹ دی جیہڑا ہے اوہ مہنگی قیمت اتے بنی۔ جولائی چ نیوکلیئر ذرائع توں 10.10% بجلی 3 روپے 2 پیسے فی یونٹ دی لاگت نال جیہڑا اوہ حاصل ہوئی۔ اس توں علاوہ جولائی دی مجموعی بجلی دی پیداوار وچ پانی دا حصہ 39.81%، مقامی جیہڑا کوئلہ ہے اوہ 10.91% تے جیہڑا باہروں منگوایا جاندا کوئلہ، اوہدا حصہ 14.38% ریکارڈ کیتا گیا۔ نیپرا ولوں انہاں سارے اعداد و شمار تے بجلی دی پیداواری لاگت دا جائزہ لین توں بعد 27 اگست ہون والی سماعت وچ بجلی دیاں نویاں قیمتاں بارے حتمی فیصلہ کیتا جائے گا۔ اجازت دیو، انشاءاللہ اگلے پروگرام وچ ضرور ملاقات ہوئے گی۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔